السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ اور پڑھ لے نماز ادا کر لے زکات نو، پڑھ لے نماز تے ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، پڑھ لے نماز تے ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، چھڈنا جہان ہڑیا سوچ کسے بات نو، چھڈنا جہان سنیا اور چھڈ دے جہان سنیا سوچ کسے بات نو، ویکھ لے کرون سمان سارو تے چا گیا، ویکھ لے کرون خزانہ اور سارو تے چا گیا، اٹھ جاگ او پیارے ویلا موت نیڑے آ گیا، اٹھ جاگ او پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمائی اور ویلا ستیاں وہار گیا، اٹھ جاگ مومن تو کلیا سی رب تینوں نیکیاں کمان نو، کلیا سی رب تانوں نیکیاں کمان نو، تو ایتھے آ کے رج بیٹھا کھان تے ہنڈان نو، تو ایتھے آ کے رج بیٹھا کھان تے ہنڈان نو، ویکھ لے اوے راجے رانے چھڈی جاندے جہان نو، ویکھ لے راجے رانے اور چھڈی جاندے جہان نو، اور ٹہنی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار، ٹہنی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار، صدا نہیں او محفلاں تے صدا نہ اے یار، صدا نہیں او رہنا ایتھے شریف گنہگار، صدا نہیں او رہنا ایتھے آ ویکھ لے غور کر لے آ ٹہنی کنوں آندے نے، سمجھ لے ٹہنی تیرے ماں باپ بھی نے، اے ٹہنی تیری اولاد بھی ہے، اے ٹہنی اے تیری جوانی بھی ہے، اے ٹہنی تیرے یار بیلی بھی نے، ٹہنی تے نہ رہنی صدا پھلاں دی بہار، صدا نہیں او محفلاں تے صدا نہیں او یار، صدا نہیں او رہنا ایتھے عاصم گنہگار، جیڑا تینوں آکے رب ارحمہما کما ربیانی صغیرا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ
الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرما دیجئے اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ان کنتم تحبون اللہ اگر تسی چاہتے ہو اللہ تواڈے نال محبت فرما لین فاتبعونی پس تسی میری اتباع کرو یحببکم اللہ اللہ تواڈے نال محبت فرما لیں گے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اور اللہ پاک تواڈے گناہ معاف فرما دیں گے واللہ غفور رحیم اور اللہ تعالی بخشنے والے رحم کرنے والے نے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتے ہیں اور اس دا ترجمہ اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کیتے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا تیسرا پارا پارے دا رکوع 12واں سورت دا نام آل عمران سورت دا رکوع 4 اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے
سرزمین مدینہ طیبہ دے وچ نازل فرمایا۔ صاحبو بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر میں اعلان کیتا سی کہ آئندہ جمعۃ المبارک دا خطبہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پسند کیے اس موضوع پہ ہوئے گا، اور یہ بات اپنے ذہن نشین فرما لو۔ کلمہ پڑھن دے بعد کوئی بندہ اونی دیر تک سچا مسلمان اور مومن نہیں ہو سکتا جنی دیر تک او بندہ اپنی اولاد نالوں، اپنے مال نالوں اور اپنی جان نالوں ود کے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہ کر لے، اور یہ معاملہ اتنا حساس ہے کہ جگاں دے پیر علیہ السلام نے نا جیدے بارے دعا رب کو کر کر کے منگے ہے، اس اپنے ساتھی نو، اپنے صحابی نو اور اپنے سسر نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو انہیں جلیل القدر اور عظیم المرتبت صحابی نے انہوں نے بھی فرما دیتا ہے کہ میرے عمر رضی اللہ تعالی عنہ میرے نال اپنی جان نالوں ود کے پیار کرتے ہو کہ نہیں کرتے؟ نال ہی میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جنی دیر تک اپنی جان نالوں ود کے میرے نال کوئی پیار اور محبت نہیں کرے گا وہ مومن نہیں ہو سکتا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال سچی محبت، سچا پیار، اودیاں چند بنیادی علامتاں اور نشانیاں نے۔ اگر بندہ صرف یہی دعوے کرتا رہے، دعوے دی بنیاد تے بندہ محب رسول اور غلط لفظ نقل کفر نہ باشد،
عشق رسول اگر بندہ سمجھے کہ میں نبی علیہ السلام نال محبت کرنا، اور کئی بندے نا پتہ نہیں علم نہیں آندے نے اسی عاشق رسول ہاں، نعوذ باللہ معاذ اللہ. اور جیڑے بندے صرف نعرے بازی، اشتہار بازی اور سالانہ میلادیاں محفلاں اور سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دیاں کانفرنساں جلسے اینو محبت رسول سمجھ دے ہیں. حضرات محبت اینو نہیں آکھیا جاندہ، پیار اینو نہیں آکھیا جاندہ. اور جیڑا اے لفظ آندے نے نا کہ سانو نبی نال عشق بڑا ہے، نعوذ باللہ معاذ اللہ، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ایس کتاب تے اتارن والا رب گواہ جے، کسے دی توہین نہیں، تنقید نہیں، تنقیس نہیں، بلکہ اصلاح کرنا چاہنا. دنیا دے اندر کوئی بندہ ایسا نظر نہیں ہوندا جیڑا اے بندہ رستے دے اندر، گلی دے اندر، چوک دے اندر، چورستے دے اندر، مسجد دے اندر، سٹیج تے چڑھ کے منبر رسول دے کھڑا ہو کے آکھے کہ میں اپنی ماں دا عاشق ہاں. کدی کسے نے آکھیا یا کسے نے آکھیا ہوئے کہ میں اپنی بہن دا عاشق ہاں؟ اے لفظ کوئی اپنی ماں واسطے بھی چنگا سمجھدا، اور بولو چنگا سمجھدا، اپنی بیٹی واسطے کوئی لفظ چنگا سمجھدا، اپنی بہن واسطے اے لفظ کوئی چنگا نہیں سمجھدا. حضرات اے ربیع الاول دا مہینہ شروع ہو چکے ہیں اور کئی لوگ یہ گلاں کرتے ہیں اسی عاشق رسول ہاں. جلوس کڈیا جاندا ہے، مساجد نو ویران کیتا جاندا ہے، گلیاں بازاراں نو آباد کیتا جاندا ہے، لیکن کبھی کسے بندے نے نہیں آکھیا لوگو آؤ نبی علیہ السلام دی محبت دے اندر جیڑے نمازاں نہیں سی پڑھ دے آؤ نمازاں پڑھنیاں شروع کر دئیے. کبھی کسے نے نہیں آکھیا کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر تشریف لے آئے، آؤ اسی بھی کوئی تحفہ دے دئیے. جیڑے شراب پیندے نے آؤ شراب پینا چھڑ دئیے، جیڑے سود دا کاروبار کرتے نے آؤ سود چھڑ کے نبی دے نال پیار کر لئیے، جیڑے شرک کرتے نے شرک چھڑ کے نبی نال پیار کر لئیے، جیڑے زنا کرتے نے آؤ زنا نو چھڑ دئیے، نبی نال پیار کر لئیے. اے کسے نے نہیں آکھیا تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال سچا پیار سچی محبت اے وے کہ جگاں دے پیر علیہ السلام نے جنہ چیزاں نال پیار کیتا ہے اسی بھی انہاں نال پیار کریے. آمینہ دے لال علیہ السلام نے جیڑیاں چیزاں نو پسند فرمایا ہے اسی بھی انہاں نو پسند فرما لئیے. ذرا انصاف نال سوچ کے جواب دے آجے، کسے دی توہین نہیں، کسے دی تنقید نہیں. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے داڑھی منان نو پسند کیتا. کیوں جی محبت ہے نا ساڑی مسلمان دی. آقا علیہ السلام نے داڑھی رکھن نو پسند فرمایا ہے، اسی منان نو پسند کرنے.
آمینہ دے لال علیہ السلام دی پسند ہے کم و بیش 1,24,000 انبیاء دی سنت ہے، انبیاء دی پسند ہے، لیکن سانو یہ پسند چنگی لگ دی ہی فرق ہے نا۔ تے آؤ ذرا غور کر لے اجے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رب ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے۔ ذرا غور کر لے اجے پسند اپنی اپنی، کسے دی کوئی پسند ہے، کسے دی کوئی پسند ہے، اور میرے مصطفیٰ دی کی پسند ہے۔ اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ ترجمہ نوٹ کر لے، اللہ ذوالجلال فرماندے نے دنیا دے اندر جیڑا بھی بندہ اپنے آپنو مسلمان کہلاندا ہے، اپنے آپنو اسلام دے دائرے دے اندر سمجھدا ہے، اپنے آپنو نبی علیہ السلام دا حوبدار سمجھدا ہے، اپنے آپنو نبی دا امتی سمجھدا ہے، انہاں دے واسطے اور جڑے بندے اپنے آپ نو امتی سمجھ دے نے انہاں دا تعلق کسے مکتب فکر نہ ہوئے۔ پیغام قرآن دے نوٹ کر کے جانا، اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، البتہ تحقیق تواڈے واسطے، کنا دے واسطے؟ یہودیاں واسطے، عیسائیاں واسطے، مجوسیاں واسطے، قبر پرستاں واسطے، ہندوؤں واسطے یا عیسائیاں واسطے؟ نا نا نا، انہاں دے وچوں کسے واسطے نہیں بلکہ مسلماناں دے واسطے۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اور دنیا دے لوگوں میں تو آڈے سارے مسلمانوں دے واسطے اپنے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو اسوہ حسنہ بنایا ہے، نمونہ بنایا ہے۔ تے پتہ جنا جدو کوئی بندہ کسی نو کوئی نمونہ دیندہ ہے، کوئی سیمپل پیش کرتا ہے کہ اے ایک نمونہ ہے، مینوں اس نمونے دے مطابق اینا مال چاہیے ہے، اینی کوانٹی دے اندر ضرورت ہے۔ اگر او بندہ بنان والا جیڑا ہے اپنی مرضی دے نالی اس سیمپل دے اندر، اس نمونے دے اندر اپنی مرضی نالی کاٹے وعدے کردہ جائے، کعبہ دے رب دی قسم انصاف نال جواب دے آجے، مال تیار ہو جاندہ ہے، مالک آ جاندہ ہے، انصاف نال دسے آجے کہ او مالک اس کاٹے وعدے والے مال نو لیندہ کیوں جی رہے گا؟ کیوں؟ او آکھے جناب نے سیمپل دیتا سی، ایک نمونہ دیتا سی، اس نمونے دے مطابق مال بنیا تے بندہ تے چند ٹکیاں دی خاطر او مال قبول نہیں کردا۔ اللہ ذوالجلال دی قسم ہے رب نے اینا بڑا جنت دینا ہے،
تے رب بھی پھر او عمال قبول کرتا، رب بھی قبول نہیں کرے گا۔ نبی علیہ السلام دی پسند، اللہ فرماتے ہیں دوسرا مقام، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اور دنیا تے لوگوں میں اپنے پیغمبر نوں اس دنیا کے اندر بھیجے ہے رسالت دے کے، میں اپنے پیغمبر نوں بھیجے ہے شاہد بنا کے، میں اپنے پیغمبر نوں بھیجے ہے مبشر بنا کے، خوشخبریاں دین والا بنا کے، جہنم تو ڈران والا بنا کے، اس واسطے بھیجے ہے تسی سارے لتؤمنوا باللہ ورسولہ، تاکہ تسی سارے دے سارے ایمان لے آیا جے اللہ تے اور او دے رسول تے، کیوں وَتُعَزِّرُوهُ، جدوں میرا پیغمبر آ جائے پھر تسی او دی عزت بھی کرنی جے، وَتُوَقِّرُوهُ، تسی میرے پیغمبر دی تعظیم بھی کرنی جے، وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، تے نال اللہ دی تسبیح جیئے صبح و شام کرنی جے۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اس مقام دے اندر دو گلاں دی وضاحت کی تھی، ایک تے اپنے پیغمبر دی مدد کرنی ہے، دوسرا اپنے مصطفیٰ دی عزت بھی کرنی ہے، اور اے دو بنیادی گلاں جیڑیاں نے نا اے او نے کہ اسی اپنے پیغمبر دی ہر پسند نو پسند کریں، ہر ادا نو پسند کیتا جائے، اے نہ ہوئے آقا دی پسند ہو رہے تے ساڑی ہور، میرے مصطفیٰ کچھ چاہندے نے، انسان کچھ چاہندے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اور کچھ چاہندے نے، اور امتی کچھ اور پاسے ٹر گیا ہے۔ میرے آقا دی آؤ ذرا ابتدا دے اندر ہی نوٹ کر لو، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پسند کیے اللہ دی عبادت کرنا، کی دی عبادت گج کے بولو، کی دی ایک رب دی عبادت کرنا، اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تنہائی کے اندر میرے آقا سنن بھی ادا کر دے، سنتاں بھی ادا کر دے، نفل بھی ادا کر دے، میرے آقا ذکر اذکار نو بھی تنہائی دے اندر پسند کر دے نے، تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تنہائی دی عبادت بڑی عظمت والی تنہائی دی عبادت جیڑی ہے، آمینہ دے لال علیہ السلام نے بڑی او دی فضیلت بیان کی تھی۔ میرے آقا علیہ السلام نو آثار نبوت جیڑے نے نا، نبوت دے آثار اے خواب دے اندر اے ملنے شروع ہو گیا، تے جگہ دے پیر علیہ السلام نے خلوت نشینی اختیار کر لئی، خواب نبوت دے آنے شروع ہو گئے، تے جگہ دے پیر علیہ السلام نا
اپنے گھر مبارک تو مکہ مکرمہ دے اندر آقا 6 کلومیٹر دور غار حرا دے اندر چلے گئے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام غار حرا دے اندر جا رہے ہیں۔ اور ایک گل نوٹ کر لو، نبوت دے خواب آن تو پہلے میرے آقا غار حرا وچ نہیں گئے۔ کئی لوگوں دے ذہن دے اندر یہ بات ہے کہ نبوت تو پہلے ہی غار حرا وچ جاندے سی، عادت بنی سی۔ بھائیو نا، بخاری دی روایت ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس حدیث دی راویہ نے آقا فرماندے نے اول ما بدی بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الوحی الرؤیا الصالحہ فی النوم فکان لا یرا رؤیا الا جاءت مثل فلک الصبح ثم حبب الیہ الخلع وکان یخلو بغار حراء فیتحنس فی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ سب تو پہلی چیز جیڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے وحی دا آغاز ہویا ہے وہ سچے خواب سی، خواب دی حالت سی۔ جدوں آقا اٹھے نیند دے اندر جو ویکھے ہے، جیڑا بھی خواب ویکھے ہے، صبح دل سورج دی طرح واضح روشن ہے کہ جگہ دے پیر علیہ السلام تنہائی دے وال رغبت ہو جاندی ہے۔ آمینہ دے لال علیہ السلام غار حرا دے اندر خلوت نشینی اختیار کر دیا، اوتھے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کلے جا کے عبادت کرتے نے تے پتہ ہے لگا کہ سب تو پہلی پسند جیڑی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پسند کی ہے نماز۔ آقا دی پسند پہلی کی ہے، پھر بولو او کام موقع جے ٹھلے بولے آجے۔ اسی مسلمان ہیں نا، فارمی مسلمان، اگر لفظ شکیل نہ ہوئے تو بریلر مسلمان۔ جویں بریلر اپنی لتاں دے کھڑے ہون جو گا نہیں نا، اومیں اج مسلمان بھی نماز واسطے کھڑا نہیں ہو سکتا۔ میرے آقا دی پسند سب تو پہلی نماز پڑھنی ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے انما حبب الی من الدنیا ثلاث، انما حبب الی من الدنیا ثلاث۔ جگہ دے پیر علیہ السلام فرماتے نے میرے امتیو غور کر لو، اور جیڑا نبی دا امتی ہے او تے غور کر لے۔ آقا فرماتے نے اس دنیا تے اندر مینوں 3 چیزاں بڑیاں پیاریاں لگ دیاں نے، 3 چیزاں مینوں بڑیاں پسند نے، تے انہاں تیناں دے اندر سب تو پہلی آمینہ دے لال علیہ السلام فرماتے ہیں جعلت قرۃ عینی فی الصلاۃ،
जुइलत कुर्रतु आईनी फिस्सलात। आका अलैहिस्सलाम फरमांदे ने कि ऐ नमाज जेड़ी है मैं मुहम्मद दियां अखां दी ठंडक है सल्लल्लाहु अलैहि वसल्लम। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने और मेरे उम्मतियों ऐ नमाज जेड़ी है जक्कां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने मेरियां अखां दी और बोलो नबी दी अखां दी ठंडक नमाज है। नबी दी सब तो पहली पसंद वो गज के बोलो नबी दी सब तो पहली पसंद ते असी सब तो पहली जान छुड़ाने वाले क्यों जी कोई शक ते नहीं। नबी दा उम्मती कहलान वाला सब तो पहले नबी दी पहली पसंद तो मुंह फेरन वाला ये नबी नाल मुहब्बत है कि मेरे मुस्तफा नाल बेवफाई। पैगंबर अलैहिस्सलाम दी सब तो पहली पसंद इस दुनिया दे अंदर आमिना दे लाल दी पसंद नमाज आका दी अखां दी ठंडक नमाज है और असी नमाज तो अखां चुरान वाले नहीं समझ आई ना ते आप कुछ इस तरीके नाल समझ ले और पढ़ ले नमाज अदा कर ले ज़कात नू पढ़ ले नमाज ते अदा कर ले ज़कात नू नेकियां दा बीज बीजी उठ अद्धी रात नू पढ़ ले नमाज ते अदा कर ले ज़कात नू नेकियां दा बीज बीजी उठ अद्धी रात नू छड़ना जहान हड़िया सोच किसे बात नू छड़ना जहान सुनिया और छड़ दे जहान सुनिया सोच किसे बात नू वेख ले करून समार सारे उते चा गया वेख ले करून खजाना और सारे उते चा गया उठ जाग ओ प्यारे वेला मौत नेड़े आ गया उठ जाग ओ प्यारे वेला मौत नेड़े आ गया कुछ न कमायोई और वेला सुतिया विहार गया उठ जाग मोमिन तू कलिया सी रब तेनू नेकियां कमान नू कलिया सी रब तोनू नेकियां कमान नू तू ऐथे आके रज बैठा खान ते हंडान नू तू ऐथे आके रज बैठा खान ते हंडान नू वेख ले ओए राजे राणे छड्डी जांदे जहान नू वेख ले राजे राणे और छड्डी जांदे जहान नू और टहनी ते नहीं रहनी सदा फुलां दी बहार टहनी ते नहीं रहनी सदा फुलां दी बहार सदा नहीं ओ महफलां दे सदा ना ऐ यार
सदा नहीं हो रहना ऐथे शरीफ गुनहगार होए सदा नहीं हो रहना ऐथे आ वेख ला गौर कर ले आ टैनी तीनों आंदे ने समझ ले टैनी तेरे माँ बाप भी ने ऐ टैनी तेरी औलाद भी है टहनी तेरी जवानी भी है टहनी तेरे यार बेली भी ने टहनी ते न रहनी सदा फुल्लां दी बहार होए सदा नहीं हो महफिलां ते सदा नहीं हो यार होए सदा नहीं हो रहना ऐथे आसिम गुनहगार होए जेड़ा तेनू आके जुमा पढ़ा गया जेड़ा तेनू आके जुमा पढ़ा गया अल्लाह जुल जलाल दी कसमी इस दुनिया के अंदर जगन दे पीर अलैहिस्सलातो वस्सलाम ने फरमाया मेरी सब तो पहली पसंद जेड़ी ओ नमाज है अज सब तो पहले ऐ मुसलमान है जेड़ा नमाज नूं छड्ड दिता है नमाज तो दूर जा चुके आए हर मस्जिद खाली नजर आउंदी है हर घर जेड़ा बेनमाज है और वेख ले गौर कर ले कभी बाप ने नहीं पूछा अपने बेटियां पुत्र नमाज पढ़ी है कि नहीं अज बाप ने नहीं पूछा अपनी बेटियां कोलो नी मेरी ओ बेटी हो नमाज पढ़ी जे कि नहीं अज खामद ने नहीं पूछा अपनी बीवी दे कोलो नी मेरी घर वाली है नमाज पढ़ी है कि नहीं अज ते नमाज नूं बोझ समझिया जांदा और बोझ समझण वाला है मुसलमान जेड़ा दावे ते बड़े करदा कि मैं आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल प्यार करना मेरे भाई ये ते कल क़यामत दे दिन पता लगेगा अल्लाह ने अपने कुरान अंदर ऐलान फरमा दिता है या अय्युहल्लज़ीना आमनू ला तुलहिकुम अमवालकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाह अल्लाह जुल जलाल फरमाते हैं ओए ईमान वाले हो ईमान वाले नु अल्लाह जुल जलाल ने मुखातिब करके फरमाया अल्लाह ने की फरमाया ला तुलहिकुम अमवालुकुम वला औलादुकुम ईमान वाले हो तुहानू हिलाकत विच ना पा देवे ईमान वाले हो तुसी तबाह ना हो जाओ ईमान वाले हो तुसी बर्बाद ना हो जाओ अल्लाह सोने केड़ी वजह तो अल्लाह फरमाते ने अमवालुकुम ए तुहाडा माल तुहानू तबाह ना कर देवे वला औलादुकुम ए तुहाडी औलाद जेड़ी है ए तुहानू तबाह ना कर देवे बर्बाद ना कर देवे अल्लाह की मतलब है फरमाया अन ज़िक्रिल्लाह माल ते औलाद जेड़ी है ये तुहानू अल्लाह दे जिक्र तो गाफिल ना कर देवे अज मुसलमान ही अजान होती है ते हो जाए दुकान बंद करनी गवारा नहीं ए मुसलमान है अजान हो रही है ते ए मुसलमान अपना कारोबार बंद करना गवारा नहीं करता और पता ही तू समझ रहे अजान हो गई है गाहक बहुते आएंगे ना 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 जदों अजान हो जाए बैतुल्ला दा तवाफ रुक जाता है तेरा कारोबार की शहर है बरकत नहीं आएगी बल्कि तबाही आएगी। और दूसरा मुकाम अल्लाह जुल जलाल ने ऐलान फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम
وَأَهْلِيكُمْ نَارًا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ وَالْمَلَائِكَةُ۔ اللہ ذوالجلال فرماندے نے ایمان والے ہو قُوا أَنفُسَكُمْ، اپنے آپ بچا لو، اپنے آپ بچا۔ اللہ کنے دا بچانا ہے کہ کنوں بچانا ہے؟ اللہ فرماندے نے قُوا أَنفُسَكُمْ، اپنے آپ بھی بچا لو، وَأَهْلِيكُمْ، اپنے اہل و عیال بھی بچا لو۔ اللہ کدے کولو بچانا ہے؟ فرمایا نارا، اپنے آپ تے اپنے اہل و عیال جہنم کولو بچا لو۔ اسی کبھی سوچیا باپ نماز پڑھی ہے کہ نہیں؟ دعوے پڑھے اسی آمینہ دلال دے امتیاں، اور انسان کیویں دا امتی ہے؟ ایک نقطہ نوٹ کر لے، گھر جا کے رات دی طریقی دے اندر بہ کے سوچی کہ میں نبی دا امتی کیویں دا، میں مسلمان کیویں دا، میں کیویں دا نبی نال محبت کرنے والا، میں کیویں دا آمینہ دے لال علیہ السلام نال پیار کرنے والا۔ رات دی تاریکی دے اندر بہ کے سوچ رہی کہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سب تو پہلی پسند نماز ہے۔ تے رات دی تاریکی اندر بہ کے سوچی میں کبھی نماز پڑھی، میں کبھی نماز چکھی، میری بیوی نماز پڑھ دی ہے کہ نہیں؟ جیڑا بندہ حکمران ہے، حکمران جیڑا انہوں پوچھا جائے گا کہ تیری رعایا جیڑی ہے چنگے کام کیوں نہیں سی کر دی؟ تے ساڑی پہنچ حکمرانہ تک دے نہیں نا؟ تے آقا فرمان دینے اے جیڑا گھر دا ذمہ دار ہے، سربراہ ہے، باپ جیڑا ہے اپنے گھر دا حکمران ہے، تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ ہر حکمران دے کولوں پوچھا جائے گا، اور جیڑا باپ ہے جیڑا باپ ہے انہوں قیامت دے دن پوچھا جائے گا آہاں ذرا رب دی عدالت دے اندر۔ اور میں ایک حدیث دے اندر پڑھے ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا، ایک بندہ ایسا بھی اللہ دی عدالت دے اندر آئے گا، اس بندے نو اجازت دے دیتی جائے گی جا جنت دے اندر چلا جا، تے اس باپ دے سامنے ہی او دی اولاد دے بارے اعلان ہو جائے گا، اس اولاد نو جہنم دے اندر سٹ دے وہ، تے کعبہ دے رب دی قسم اولاد رک جائے گی، اللہ دی عدالت دے اندر گل کرے گی، عرشاں والے ربا سانو جہنم دے اندر، ساڑے باپ نو جنت دے اندر، اللہ اے دی کی وجہ ہے، اللہ اے تے نماز پڑھدا سی، انہیں کبھی سانو نہیں سی آکھیا، اللہ اے تے چنگے کام کردا سی، سانو مندے کماں تو نہیں سی روکیا، اللہ اے تے آپ نے کیاں کردا سی، سانو گناہاں تو منع نہیں سی کیتا، اللہ اے پھر انصاف تے نہیں نا، اللہ اعلان فرما دیں گے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اے میرے فرشتے ہو، اے باپ نے اپنا حق ادا نہیں کیتا، انج کرو باپ نو بھی جہنم میں چھوٹ دیو۔ اے تیری میری پسند ہے، اے کی کریے قاری صاحب کی کریے؟ اولاد جوان ہو گئی ہے،
ہن مارن نو دل نہیں کرتا، کیویں لے کے جائیے؟ آقا فرماندے نے جدو بچہ 7 سال دا ہو جائے نماز دا حکم دیو، جدو بچے دی عمر 10 سال دی ہو جائے انہوں سختی نال نماز پڑھاؤ، انہوں مارنا پے تے مار کے مسجد وچ لے کے آؤ۔ تے جڑے باپ نے آپ نہیں جانا اولاد جائے گی؟ اے تیری پسند ہے نا، اے مسلمان دی پسند ہے۔ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سب تو پہلی پسند جڑی ہے وہ کی ہے؟ تے ساڈی پسند نماز دی چھٹی۔ تے آؤ نا حدیث سن لو، میرے آقا فرماندے نے آ جڑے اپنے آپ نو نا آندے نے اسی اہل حدیث، اسی اہل سنت، اسی دیوبندی، اسی شیعہ، جاؤ اے حدیث لکھ کے اپنے گھر دے اندر لٹکا دیو تے غور کرے آجے اہل حدیث کنے دیں اور تو دیوبندی کنے دیں، تو اہل سنت کنے دیں، تو شیعہ کنے دیں۔ یہ چاری طبقے نے اپنے آپ مسلمان کہنے والے اور چواں دے واسطے مقام عبرت چارے نبی علیہ السلام نال محبت دا دعویٰ کرتے نے۔ آقا فرماندے نے بین العبدی و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق ہے تے نماز دا۔ کی فرق ہے؟ مسلمان تے کافر دا فرق کی ہے؟ اب بولو مسلمان تے کافر دا فرق کی ہے؟ اسی مسلمان ہیں نا، اے ساڑی پسند ہے نا۔ حدیث دے نال قرآن سن لے، اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ۔ اللہ فرماندے نے او لوگوں نماز پڑھو، کی کرو؟ اور بولو کی کرو؟ شک پہ گیا تو انہوں اللہ فرماندے نے تسی کی کرنا ہے؟ کوئی انہیں بھی لے۔ اللہ فرماندے نے مسلمانوں نماز پڑھو، وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ۔ میرا فتویٰ نہیں ہے، کوئی یہ نہ سمجھے گجراں والے کو بنا کے لے آیا ہے۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ۔ اللہ فرماتے ہیں نماز پڑھو مشرک، پتہ لگا جڑا بے نماز ہو، پھر آنکھو جڑا بے نماز ہو، اور گاج کے آنکھو جڑا بے نماز ہو۔ میں آکے کیوں نہیں؟ میں آکھے ہے جیڑا بے نماز ہو مشرک بھی کوئی نیکی اللہ قبول کر دے کہ مشرک جائے گا کتے؟ پھر آکو اے تیری میری پسند ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پسند کی ہے۔ میرے آقا دی پسند ویکھ لے، جتھے نماز دا وقت ہو جاندہ میرے آقا اول وقت دے اندر نماز پڑھنا پسند فرماندے۔ میرے آقا دی پسند ہے جتھے نماز دا وقت ہو گیا اتھے نماز پڑھنا پسند کرتے، نماز دی تاخیر پسند کی تھی تے میں تے تسی کدی وقت نہ لگ پڑی، اے میری تیری پسندی۔ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں میرے آقا ہجرت کر کے مکہ معظمہ تو
مدینہ طیبہ کے اندر تشریف لے آئے تے میرے آقا یثرب دی بھلائی پاسے آقا علیہ السلام نے عمر بن عوف نامی قبیلے کے اندر قیام فرمایا تے میرے آقا علیہ السلام کم بیش 14 راتاں میرے آقا علیہ السلام اٹھے ٹھہرے تے جگن دے پیر علیہ السلام نے اس علاقے دا مشہور قبیلہ جڑا ہے بنو نجار نو بلایا ہے جگن دے پیر رب دے حبیب علیہ السلام دے سامنے تلواراں چوک دے ہوئے تلواراں لہران دے ہوئے میرے آقا علیہ السلام دی خدمت دے وچ آ جاندے نے تے میرے آقا فرماندے نے پہلی پسند کی ہے آقا علیہ السلام فرماندے نے اوے بنو نجار والے ہو اللہ دی رضا واسطے مسجد واسطے جگہ دے دیو بنو نجار والے ہو اللہ دی رضا واسطے مسجد واسطے جگہ دے دیو میرے آقا نے جگہ دی گل کی تھی بنو نجار والے نے جگہ دے دی تھی اور پتہ ہی کڑیال والے او جیڑی سب تو پہلی مسجد بنی یثرب دے اندر او مسجد قباء سی بنو نجار نے جگہ دی تھی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان بھی نوٹ کر لے وَقَانَ يُحِبُّ أَن يُصَلِّيَ حَيْثُ أَدْرَكْتُهُ الصَّلَاةُ جگہ دے پیر علیہ السلام جتھے بھی وقت ہو جاندہ او دے نماز دے وقت ہی پہلے وقت دے اندر ہی میرے آقا نماز پڑھنا پسند کرتے آج دا مسلمان جیڑا اینو تے پرواہ کوئی نہیں اینو دے خیال ہی کوئی نہیں ایدی پسند اپنا کاروبار ایدی پسند اپنی دکار آج دے مسلمان دی پسند جیڑی ہے نماز تو دور کرے جانا تے آنا گل سن لے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک اور پسند نماز دے بارے آقا فرماندے نے کان یستحب ایو اخر العشاء جگن دے پیر علیہ السلام عشاء دی نماز دیر نال پڑھنا پسند کرتے عشاء دی نماز دیر نال پڑھنا پسند فرماندے میرے آقا دی پسند عشاء دی نماز دیر نال آج دے مسلمان دی پسند انہاں دا پاس نہیں چلدا لیکن سورج غروب ہوندے ٹھونگے مار کے ٹر جان تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کی پسند جڑی ہے آنا نوٹ کر لے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دی راویہ نے اماں جی فرماندیاں نے لہما احب الیہ من الدنیا جمیعا اماں جی فرماندیاں نے جگن دے پیر علیہ السلام دی پسند میرے آقا دی پسند نماز شروع ہوندی ہے فجر تو تے فجر دے بارے میرے آقا فرماندے نے مینوں فجر دیاں دو سنتا فرضاں تو پہلے بڑیاں پسند نے فجر دیاں دو سنتا فرضاں تو پہلے پڑھنیاں بڑیاں پسند نے تے اسی بڑے اوکھے وہ قسمت والا جڑا فجر دی نماز پڑھ لے حضرات نبی دی پسند کی ہے ساڑھی پسند کی اسی دے اپنی پسند رکھی ہے نا اس تو اگے میں اگلے جمعے بیان کرانگا اللہ مینو دے تو انو اپنے قرآن نبی دے فرمان تے مدی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں